نوکر وچیندا بیٹھا ہے خوش نصیب شیعہ قوم جنہاں کو کریم اللہ نے رہبر و عطا کیتے جنہاں دا چناؤ کرن والا خود آپ ہے بے شک بھیجن والا آپ ہے بے شک خوش نصیب ہوئے ہر نماز دے بعد اس کریم اس وحدہ اللہ شریف کے مثل بے مثال اللہ دا شکریہ ادا کیتا کرو 12 دے 12 سید نواز صاحب کے 12 دے 12 بے عیب عطا کی تنگرہ بے شک یہ دروازہ چاچا میں بسم اللہ کرا میں آواز دے رہی یہ دروازہ نیت دا محتاج ہے حیثیت دا محتاج نہیں بے شک بنگلہ کوٹھی کاراں جائیداداں نہیں بھائی نیت پسند آ ونے تو کوئی ابھرا نہیں دیندا بے شک کوئی لاہن نہیں دیندا کوئی مٹی دیاں ڈھیریاں بنائیے بیٹھے تے آدھا بیٹھے لوگ جنت دے محل بھی کہو مٹی دیاں ڈھیریاں بنا کے جنت علی دا نوکر وچیندا بیٹھے ذہن بیدار کرے نیاز مولا لطف آوے سی میں تے کوئی ایک علی دے ملک دی عزت دسیندا پیاں علی دے منن والے دی مٹی دیاں ڈھیریاں بنا کے جنت علی دا نوکر وچیندا بیٹھے آدھا ہکا گل بیٹھے اج ہے سستی جے کوئی گنے تا اعلان ول ول کرے دا بیٹھے آج ہے سستی جے کوئی گنے تا اعلان ول ول کرے دا بیٹھے تے کہیں چکیتا انڈیٹھا سودا سمجھتے ہوئے نہ قیمت پوچھئے نہ کچھ شاید مطمئن ہو کے جنت کی دیس کہیں چکیتا انڈیٹھا سودا تے کہیں کو منظر دکھیندا بیٹھا ہے پچھلے تھوڑی سونی چپ دی قسم ہے جنت دا ویچن مہک بہانے علی دے دشمن سڑے دا بیٹھا